بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام دلائق امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و ساتھیو، پچھلے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے مسلمان دے جو مسلمان تے 6 حق نے انہاں وچوں 3 حقوق دا تذکرہ کر چکیا۔ پہلا حق نبی کریم علیہ السلام نے جو فرمایا مسلمان دا مسلمان تے ہے کہ سلام بلائے اور اس دا جواب دیتا جائے۔ دوسرا حق مسلمان دا مسلمان تے کہ اس دی دعوت کرے اور اس دی اس دعوت نو قبول کرے۔ تیسرا حق مسلمان دا مسلمان تے اے وے کہ اس دی خیر خائی واسطے انہوں بلایا جائے تے خیر خائی کرے۔ اے 3 حق پچھلے خطبہ دی اندر انہاں دا تذکرہ ہو چکیا ہے۔ آج دے خطبہ جمعہ دے اندر باقی تیسرے 3 حقوق دا انشاءاللہ میں تذکرہ کرانگا۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حق المسلم اخ المسلم 6، مسلمان دے مسلمان اتے 6 حق نے۔ انہاں 6 حقاں وچوں چوتھا حق جو اللہ دے پاک پیغمبر نے اپنی زبان نبوت تو بیان فرمایا ہے او اے حق ہے مسلمان دا چوتھا حق۔ پاک پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وسلم نے فرمایا چوتھا حق مسلمان دا مسلمان تے اے وے جدو انہوں نچ آئے تے او کہے الحمدللہ، تے جیڑا بھی مسلمان کول سن رہے آئے او پائیے دوست جیڑا بھی سن رہے آئے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اوندا حق کیوے کہ اوندا جواب دےوے۔ جواب کنا الفاظ نال دےوے یرحمک اللہ
پھر اللہ دے نبی نے فرمایا جنوں نچ آئیے او انہوں اگو جواب دے دے وے یہدیکم اللہ یصلح بالکم۔ میرے تے تواڈے پاک پیغمبر نے فرمایا اے نچ جیڑی اے اللہ دی طرفوں رحمان دی طرفوں میں تے او باسی جیڑی اے شیطان دی طرفوں میں۔ پاک پیغمبر نے فرمایا جدوں اباسی آئے ادو کوشش کریا کر کہ اپنے منہ نو دبا لیا کر تاکہ اباسی نہ آئے، شیطان خوش نہ ہو جائے۔ میرے نبی نے سانو تعلیم دے دیتی ہے۔ آج ساڈے معاشرے اندر پتہ ہے ماحول کیسا ہے، اباسی آئے بڑی منحوست جئی طبیعت بوجھل ہوندی ہے۔ اے بندے نو جدو اباسی آندی ہے تے ادو منہ کھولیا ہوندا ہے، اپنے منہ اگے ہاتھ کپڑا بھی نہیں کردا بلکہ آ دیاں آوازاں منہ کھول کے کڈدا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے انہاں آوازاں کڈن تو منع فرمایا ہے، بلکہ آقا فرماندے نے جدو باسی آئے ادو اپنی کوشش نال اینو بند کرو، نہیں تے اپنے منہ اگے ہاتھ رکھ لیا کرو۔ تے جیڑا بندہ اباسی دے وقت اپنے منہ اگے ہاتھ نہیں رکھدا اوندا منہ کھلیا رہ جاندا ہے تے شیطان اوندے منہ دے وچ داخل ہو جاندا ہے۔ تیرا دشمن شیطان جیڑا میرے آقا فرماندے نے اس بندے دے منہ وچ داخل ہو جاندا ہے تے یا پھر جدو آ دیاں آوازاں کڈدا ادو شیطان بے ایمان بڑا ہی ہسدا بڑا خوش ہوندا اندی اس حرکت دے اوتے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے نچ جیڑی ہے نا اے اللہ دی طرف ہوے اندے نال انسان جدو نچ آندی ہے تے دماغ وچوں بہت زیادہ بیماریاں اس نچ دے ذریعے رب خارج کر دیندا ہے۔ بہت زیادہ بخارات جیڑے نے اس ذریعے دے نال اللہ خارج کر دیندا ہے۔ تائیں تے فرمایا جدو نچ آئے تے ادو کی کہنا چاہیے الحمدللہ کی کہنا چاہیے؟ اوے سبق یاد کرو، نبی دی تعلیم نو یاد کرو، ایویں زندگی اپنی انسان نہ برباد کردا جائے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے بھی سمجھا دیتا ہے، اے بھی تعلیم دے دیتی ہے۔ فرمایا جدو نچ آئے ادو اللہ دے پاک پیغمبر اپنے منہ اگے یا تے ہاتھ کر لیندے یا اللہ دے نبی اپنے منہ دے اگے کپڑا کر لیندے، پھر نچ مار دے تے نال اللہ دے نبی نے فرمایا مسلمان دا مسلمان اتے اے حق ہے جدوں انہوں نچ آئے او کہے الحمدللہ۔ ایک دن اللہ دے پاک پیغمبر دے کول دو بندیاں نو نچ آ گئی ہے، ایک بندے دی نچ تے اللہ دے پاک پیغمبر نے جواب دے دیتا ہے تے دوسرے بندے دی نچ تے اللہ دے نبی نے جواب نہیں دیتا۔ جن دی نچ تے پاک پیغمبر نے جواب نہیں دیتا او آندا ہے اللہ دے نبی جی ایس ساتھی نو نچ آئیے تے تساں جواب دے دیتا ہے، میری نچ تے تساں جواب نہیں دیتا تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان دی نچ تے میں جواب اس واسطے دیتا ہے کہ انہیں کیا ہے الحمدللہ۔
تے تو الحمدللہ نہیں کیا، پتہ لگیا جیڑا الحمدللہ کہے اونوں جواب اندر کہنا چاہیدا یرحمک اللہ۔ پھر میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلمان دا مسلمان اتے پنجواں حق جیڑا او ایوے جدو او بیمار ہو جائے اون دی بیمار پرسی واسطے جاوے۔ بندہ کوئی مسلمان بیمار ہو گیا اون دی عیادت واسطے مسلمان دا حق بندا اون دی بیمار پرسی واسطے جائے۔ اللہ دے نبی اے نہیں فرمایا باپ بیمار ہووے، بیٹا بیمار ہووے، رشتہ دار بیمار ہووے، بلکہ آقا نے فرمایا مسلمان کوئی بھی بیمار ہو گیا ہے، فرمایا مسلمان دا مسلمان اتے حق ایوے جدوں او بیمار ہووے اون دی بیمار پرسی واسطے جاوے۔ میرے تیرے پیغمبر علیہ السلام بھی بیماراں دی بیمار پرسی واسطے تشریف لے جاندے۔ اج مت کوئی سمجھے میں تے آلہ واں تے میں ادنا دی بیمار پرسی واسطے جاواں، میں تے امیراں پلا میں غریب دی بیمار پرسی واسطے جاواں، میں خطیباں پلا میں اپنے مقتدی دے گھر اون دی بیمار پرسی واسطے جاواں، یا کوئی پیر سمجھدا میں تے پیراں پلا میں اپنے مرید دی بیمار پرسی واسطے چل کے جاواں، میں حکمران حاکماں میں پلا اپنی ریا دی بیمار پرسی واسطے جاواں۔ نہیں او کمبلیا میرے نبی نے تے تانوں تعلیم ہی دے دیتی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نا ایک دن ایک دیہاتی پنڈ دے رہن والا ایک بزرگ بندہ ہے وہ بیمار ہو گیا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نا اون دے گھر تشریف لے جاندے نے، بیمار دی بیمار پرسی کرن واسطے پنڈ اندر میرے تیرے آقا آپ چل کے جا رہے نے تے اس بیمار دے کول جا کے تے اللہ دے نبی کی فرماندے نے لا باس طہور انشاء اللہ، لا باس طہور انشاء اللہ۔ اوے فکر نہ کر، اگر اللہ نے چاہیا تے آ تیری بیماری جیڑی ہے تینوں گناہاں تو پاک کر دے گی۔ میرے آقا نے جدو اے دعایا کلمات فرمائے او بندہ کہن لگیا میرے واسطے کیڑی دعا کر رہے ہو؟ تسی فرما رہے ہو کہ اے میری بیماری مینوں گناہاں تو پاک کر دے گی، مینوں تے انج لگ رہا ہے اے میری بیماری جیڑی ہے مینوں قبر تک پہنچا دے گی۔ تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اس بندے دی اس گل تے فرمایا چلو انجی ہوئے گا جویں تو چاہ رہے ہے، جویں تو کہنا انجی ہو جائے گا۔ انہیں اپنے تو رب دی رحمت نو مایوس کر لیا، او بندہ نہ پریشان ہو گیا ہے، آندا مینوں نہیں لگدا تے میں اس بیماری تو بچ جاواں گا، اے بیماری تے مینوں قبر تک لے جائے گی۔ حالانکہ انہوں کہنا نہیں سی چاہیدا، ہونا تے اوہی ہے جو رب نو منظور ہوندا ہے، لیکن
اپنے واسطے امید اچھی رب کول رکھنی چاہیے. اے نہ کہندا بلکہ جدوں اس بندے نے کیا پھر اندے تے موت ہی واقعہ ہوئی, واقعہ ہی قبر دے دروازے تک پہنچ گیا. تو میں دسنا چاہنا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پنڈاں دے وچ جا کے غریب لوگاں دی بھی بیمار پرسی فرماندے. اور اج ساڈے معاشرے اندر کی وے اور مسجد دے لوگاں نو نہیں پتہ لگدا, نہ امام پرواہ کردا نہ مقتدی اس بات دی پرواہ کردا. مقتدی بیمار ہے تے امام نو کوئی خبر نہیں, امام بیمار ہے تے مقتدی کوئی خبر نہیں رکھدا. میرے برادر نبی پاک خبر رکھیا کر دے, اور جیڑا بیمار ہوندا آپ انہاں دی بیماری دی خبر رکھ دے. تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی یہ عادت مبارک ہوندی جدوں آپ کسے بیمار دے کول جاندے یا کوئی بیمار اللہ دے نبی دے کول لے آندا جاندا تے پاک پیغمبر اونوں انہاں الفاظ نال تسلیاں دیندے. آقا فرماندے لا باس طہور لا باس طہور انشاء اللہ. اوے فکر نہ کر جانا تے بیمار دی دل جوئی واسطے وے. بیمار پریشان ہوندا ہے, بیمار فکر مند اپنی بیماری دے اندر ہوندا ہے تے جان والے دا حق اے بندا ہے بیمار کول بیٹھ کے اون دی دل جوئی کرے, اونوں اچھے الفاظ دے نال یاد کرے, او بیمار نو تسلیاں دے دے وے. اے نہیں کہ بیمار دے کول جاگے اس بیمار نو بندہ گلاں وچ ہور ہی پریشان کر دے وے. جویں اج کل ساڈے معاشرے اندر بیبیاں دا ٹولا بن گیا, فلاں بندہ بیمار ہے, فلاں بی بی بیمار ہے, 5-7 محلے دیاں بیبیاں گٹیاں ہو جاندیاں نے, چلو اون دی بیمار پرسی واسطے جانیاں. اے مائی بیچاری بستر تے لیٹی ہوئی ہے, ایک کولوں دی بول دیے آندی ہے ہائے نہیں کی ہو گیا ہے, جنج دی بیماری اس مائی نو لگی ہے, انج دی بیماری میری ساس نو بھی لگ گئی تھی. پھر ایڈی کملی ہے ایڈی سیانی ہے, ساس دا نا لیندی ہے ماں دا نا نہیں لیندی. آندی ہے نہیں کی دساں انج دی بیماری میری ساس نو بھی لگ گئی تے بس میری ساس نے تے پھر چند دینی کڈے رب نو پیاری ہو گئی. دوجی بھی آندی ہاں ہاں نہیں انج دی بیماری میری بھی فلاں نو لگ گئی ہے. ہن ایمان نال دسو اس مائی بیمار دے کول اے 5-4 بیبیاں بہ گئے انج دیاں گلاں کرن دیاں, پھر او بچ سکدی بچنا بھی سی تے نہ بچن دینا. اوے آنا تے رب والوں ہی ویلا, پر انہاں دیاں گلاں پھر مائی نو اٹھن دین دیاں ہوندیاں ہمتاں ہی مک جاندیاں نے. او آندی ہے جدوں میں بچنا ہی نہیں اے بیماری دا بندہ بچ ہی نہیں سکدا. لیکن میرے آقا اے نہیں سن فرماندے, اللہ دے نبی تے کول جا کے اے فرمایا کر دے لا باس طہور انشاء اللہ. اوے فکر نہ کر بیماری اندر مبتلا رہنے والے, فکر نہ کر اللہ نے چاہیا اے تیری بیماری تینوں پاک کر دے گی. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن میں پاک پیغمبر علیہ السلام دے کول چلا گیا, اللہ دے نبی دو بیماری اندر مبتلا نے
تے میں اپنا ہاتھ اپنے نبی دے جسم تے لا دیتا ہے، اپنا ہاتھ نبی دے جسم تے رکھ دیتا ہے تے نبی پاک دے جسم مبارک وچوں بڑا ہی سیک نکل رہا ہے تے میں کہنا اللہ دے نبی جی تانوں تے اتنا تیز بخار ہو گیا ہے جس طرح عام دو بندیاں نو بخار ہوندا ہے تے نال آندے نے اللہ دے نبی جی تانوں جنہ تیز بخار ہے اینا اجر بھی تے رب زیادہ ہی تانوں دے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے پتہ کی فرمایا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں جیڑا بندہ بھی کسے بیماری تکلیف وچ مبتلا ہو جاندا ہے او بیمارو بیماریاں کٹنے والو اے تے رب دیاں مرضیاں نے، میرا رب چاہے تے صحتاں دی دولت عطا کر دے، اے نعمت صحت والی رب عطا کر دے، بیماری آئے تے او بھی رب دیاں مرضیاں نے، لیکن میرے آقا نے پتہ کی فرمایا جیڑا بندہ کسے تکلیف وچ مبتلا ہو جاندا ہے، کسے بھی بیماری اندر مبتلا ہو جاندا ہے، او اپنی بیماری وچ صبر کردا ہے تے اللہ ذوالجلال اس بندے دے گناہ انج چاڑ دیندا ہے جویں درخت دے پتے چڑھ جاندے نے، اس بندے دے اللہ گناہ انج چاڑ دیندا ہے جویں درخت دے پتے چڑھ جاندے نے۔ تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو بیمار دے کول جاندے یا کوئی بیمار آپ دے کول لے آندا جاندا تے میرے آقا اپنی نبوت والا ہاتھ نہ اون دے جسم تے پھیر دے جاندے تے نال پڑھ دے عذب الباس رب الناس واشف انت شافی لا شفا الا شفاؤک شفا اللہ یغادر سقما، اللہ دے نبی نالے ہاتھ پھیر دے نالے اے دعا پڑھ دے جاندے، اوے مسلمان اسی تے نام دے ہی مسلمان رہ گیا، آج دے نوجوانوں اگر کھڑیاں کر کے پوچھیا جائے اوے کلمہ سنا دے تے میرا یقین ہے مسلمان نوجوانوں کلمہ بھی صحیح نہیں آئے گا، نماز پڑھن واسطے آئے ہو، جمعہ پڑھن واسطے آئے ہو، اگر جمعے تو بعد جوانوں کھڑیاں کیتا جائے جیڑا نماز وچ الفاظ پڑھے نہیں او نماز ہی ذرا پڑھ کے سنا دے تے بہت گھٹ ایسے نوجوان میرے بزرگ ہونگے جنہاں نو نماز والے الفاظ ہی یاد ہوون، نماز والے کلمات ہی یاد نہیں، دعویٰ مسلمانی دے آندے میں مسلمان نبی دا محبہ اہل حدیث کہلان والا ان دا بھی حال اے ہوئی ہے، دیوبندی کہلان والا ان دا حال بھی اے ہوتے بریلوی کہلان والا حال ان دا بھی اے ہوئی ہے، اور مسلمان مرنا بھی کدے یاد کر لے، اگر تیرے نوجوانوں پوچھیا جائے نور جہاں نے فلاں ویلے فلاں وقت اندر کیڑا گانا بولے ہے کیڑا ترانہ بولے ہے آج دے چھوٹے جے بچے نو بھی یاد ہو جائے گا، ہائے اللہ میری توبہ، اوے مسلمان دے بیٹے تینو نور جہان دے گانے تے یاد ہو گئے، تینو گندیاں گلوکاراں
گندیاں عورتاں دے اے گانے تے یاد کر لے، تو یاد نہ کیتا تے نماز نو یاد نہ کیتا، نہ یاد کیتا تے کلمہ یاد نہ کیتا، نہ یاد کیتا تے اذان دے کلمات یاد نہ کیتے، نہ یاد کیتے تکبیر دے کلمات یاد نہ کیتے، جیڑا تیرا حق سی انہوں تے تو پہچانے آئی نا، تیرا کی فائدہ ہے بیمار کول جان دا؟ میرے آقا جدو بیمار دی بیمار پرسی کر دے تے آپ الفاظ پڑھ دے تے یا اماں جی عائشہ فرماندیاں نے پاک پیغمبر علیہ السلام بیمار دے کول اے پڑھ کے دم کر دے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد، قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ میرے آقا اے الفاظ پڑھ دے، اے سورتا پڑھ کے بیمار نو دم کر دے کر دے، بیوی اپنے خامد نو اے سورتا پڑھ کے دم کر سکدی ہے۔ امی عائشہ فرماندیاں نے جدو اللہ دے پیغمبر بیمار ہو گئے، آپ بہت زیادہ کمزور ہو گئے، بیماری نے بہت زیادہ زور کر لیا، تے میں اللہ دے نبی دے کول بہ کے سورتاں پڑھ دی جانیاں تے نبی پاک دائی ہاتھ پکڑ کے اونا دے جسم تے پھیر دی جانیاں، پتہ لگیا خامد بیمار ہو جائے، بیوی اے سورتاں پڑھ کے خامد نو دم کر سکدی ہے۔ اگر بیوی بیمار ہو جائے خامد اپنی بیوی نو اے سورتاں پڑھ کے دم کر سکدی ہے، پر پڑھے کون جنوں قرآن نال کوئی واسطہ ہوئے؟ آج تے آمدے نے چل مولوی کو لے جا دم کرا، چل فلانے پیر کو لے جا، آپ نہ کوئی کوشش کری میں تیرے دل تے بھی قرآن دی کوئی آیت اتر جائے، اور کملیا دین والے پاسے آ جا، اپنے تے قرآن والے توجہ قرآن وال کر لے، قرآن پڑھیا کر، قرآن دی تعلیم حاصل کریا کر۔ میں تاسے ریاسا اللہ دے پاک پیغمبر انبیاء دے سردار بن کے آئے، پورے نبیاں دے نبی امام بن کے آئے، لیکن میں صدقے جاؤں ان دے باوجود اللہ دے نبی اپنے صحابہ دے گھراں جا کے صحابہ دی بیمار پرسی کر رہے۔ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ اے بیمار ہو گئے، میرے پیغمبر گدے تے سوار ہو کے اس اپنے صحابی دی بیمار پرسی واسطے جا رہے نے، اور اے تے مسلمان نے اللہ دی قسم محبوب دی سیرت نو پڑھیا جائے، پیغمبر دی زندگی تے غور کیتا جائے، نبی دی نبوت والیاں ادامات تے اگر غور کیتا جائے، نبی دی تعلیم دس دیئے، نبی دا اسوہ حسنہ سانو اے سبق دیندہ ہے، نبی صحابہ دیتے بیمار پرسی کر دے اپنی بیٹی دی اپنے پتی بچیاں دی تے بیمار پرسی
کر دے ہی رہے میرے پیغمبر صدیق دے دروازے تے بیمار پرسی تے کرن واسطے جانتے ہی رہے ہائے بلال دے دروازے تے میرا آقا بیمار پرسی کردہ جانتا ہی رہا اور میرے پیغمبر تے رب ذوالجلال دی قسم یہودیاں دے کر یہودی تے بیٹے دی بیمار پرسی واسطے جا رہے ہیں آج تے مولوی سمجھ دے اللہ سانو بھی ہدایت نصیب فرما دے اسیانیاں لے میں انہیں مقتدی دے گھر بھلا جاواں اے بھی بیمار پرسی کرا اے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ نا ایک یہودی دا بیٹا اے میرے پیغمبر دی بہت خدمت کر دے تے بیمار ہو جاندے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا یہودی دے گھر تشریف لے جاندے نے اجے تک یہودی دا بیٹا مسلمان نہیں ہویا میرے آقا یہودی دے بیٹے دی بیمار پرسی کر رہے نے تے نالے آقا بیمار پرسی فرما رہے نے تے نال میرے آقا فرماندے نے اوے تو کلمہ پڑھ لے اسلام قبول کر لینا یہودی دے بیٹے نو میرے آقا فرماندے نے کلمہ پڑھ لے اسلام قبول کر لے او بیٹا اپنے باپ وال ویکھن لگ پیا مطلب کی ہے نظرہ باپ دے چہرے تے جمائیاں نے اے محمد مینوں دعوت کی دے رہا ہے نظرہ نال نظرہ ملا کے بیٹا اپنے باپ کو مشورہ لینا چاہتا ہے میرے ابا جان میں محمد دی گل منا کہ نہ منا اور نہ یہودیاں نے تورات و انجیل اندر میرے نبی دیاں صفات پڑھیاں نے جدو بیٹے نے نظراں اپنے باپ دے چہرے تے جمائیاں تے باپ ہے تے یہودی ہے پر اپنے بیٹے نو کہن لگیا اے میرے بیٹے ابو القاسم دی گل نو مان لے ابو القاسم اے جو کہندا ایمان لینا اے یہودی دا بیٹا جیڑا کلمہ پڑھ دے تے مسلمان ہو جاندا ہے آئے میرے نبی بیمار پرسی کرن اللہ دے نبی اگو دعوت اسلام دی دے رہنے یہودی دا بیٹا مسلمان ہویا میرے آقا انج اٹھن لگ دینے آندے نے الحمدللہ الحمدللہ اللہ تیریاں ہی تعریفاں نے کیوں اللہ دی تعریف میرے نبی فرما رہے نے اس واسطے اینو میں سمجھایا تے اللہ تو اینو جہنم دی اگ کولو بچا لے اینو کلمہ پڑھنا نصیب کر کے اینے اسلام نو مان لیا اللہ تو اینو جہنم دی اگ کولو بچا لے پتہ لگیا میرے نبی تے یہودیاں دی بیمار پرسی واسطے بھی جاندے تمہیں کدے سوچے آئے اپنے معاشرے دے اندر تمہیں کدی کسے بیمار دی بیمار پرسی واسطے گیا ہے اور اندہ فائدہ بڑا ہے مت سمجھے لو جیے کیے بیمار دی بیمار پرسی کر کے بھلا مل کی جان ہے اور فائدہ بھی بہت بڑا ہے میرے تیرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ صبح دے وقت بیمار دی بیمار پرسی واسطے جاندا ہے چند گھڑیاں بیمار دے کول بہ جاندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او جنی دیر بیمار کول بیٹھا ہے آقا فرماندے نے انج سمجھ لو جویں او جنت دے پھل چن رہا ہے
سبحان اللہ سبحان اللہ. بیٹھا اپنے مسلمان بھائی دی بیمار پرسی واسطے آگا فرماندے نے انجے جویں او جنت دے پھل چن رہا ہے. نالے اللہ دے پاک پیغمبر نے فرمایا او اپنے صبح دے ٹائم چند گھڑیاں اونے بیمار دی بیمار پرسی کی دیئے. اللہ ذوالجلال 70 اپنے پر 70,000 فرشتے آمدی ڈیوٹی لگا دیندہ ہے. صبح تو لے کے رات تک 70,000 فرشتہ اس بندے واسطے رب کو بخشش دی دعا کردہ جاندہ ہے. میرے تے تواڈے پاک پیغمبر نے فرمایا پھر پچھلے ٹائم رات دے ویلے بیمار کول چند گھڑیاں چلا گیا ہے. تھوڑی دیر بیٹھا تے واپس آ گیا. اللہ دے نبی نے فرمایا ساری رات 70,000 فرشتہ اس بندے واسطے رب کول پھر بخشش دی دعا کردا ہے. سبحان اللہ کتنا سستا سودا ہے اور نیکیاں کمال ہے. اپنے تے رب نو راضی کر لے. نہیں ہو سمجھیا میرے پیغمبر علیہ السلام ایک دن صحابہ دے اندر تشریف فرمانے مسلم دے اندر اے روایت موجود ہے. اللہ دے نبی اپنے صحابہ نو فرماندے نے میرے صحابہ بھلا اے تے دسو اج روزہ کنے رکھیا نفلی روزہ اور فرضی رمضان ہوندا تے سارے ہی رکھنا سی. اللہ دے نبی اپنے صحابہ نو فرماندے نے اپنے صحابہ کولو پوچھ رہے نے میرے صحابہ مینوں اے تے دسو نا بھلا اج روزہ کنے رکھیا ہویا ہے. اللہ اللہ صحابہ جے خاموشی نے میں صدقے جاواں میرے نبی دا یار غار ابو بکر بول پیا آندے نے اللہ دے نبی میں روزہ رکھیا ہویا ہے. میرے پاک پیغمبر نے فرمایا میرے صحابہ اج بندے کیڑے بندے نے کسے دی بیمار پرسی کیتی ہے کوئی نہیں بولیا. میرے نبی دا پیارا ابو بکر بول پے آندے نے محبوب جی اج میں بیمار دی بیمار پرسی بھی کر کے آیا. میرے آقا نے پھر فرمایا اج کون جیڑا کسے مسلمان پائی دا جنازہ پڑھ کے آیا ہے. پھر میں صدقے جاوا پیارے ابو بکر ہی بولے آمدے نے اللہ دے نبی میں جنازہ بھی پڑھ کے آیا. میرے آقا نے فرمایا اج کیڑا بندہ ہے جن نے کسے مسکین نو کھانا کھلایا ہوئے. اوے مسکیناں نو کھانا کھلانا بڑا ہی اوکھا ہے. امیراں نو تے سارے ہی کھلا دیندے نے امیراں دی دعوت تے سارے ہی پکاندے نے امیراں نو اپنے گھر تے سارے ہی دعوت دیندے نے. کیوں نو پتہ ہے اج دعوت دیاں گا گل مینوں بھی بلائے گا جیڑا ہے ہی مسکین جیڑا اپنے کھان دا انتظام نہیں کر سکدا اوندے تے کیا دیاں امیداں رکھ سکدا ہے. دنیا دار بندہ جو ہے انہیں تے امیداں صرف دنیا تے لائیاں ہویا نے. اس واسطے میرے بھائی انہاں مسکیناں نو کھانا کھلانا ہر بندہ نہیں جے کھلاندا تے جیڑا کھلا لوے اللہ دا بڑا پیارا بن جاندا ہے. اللہ نے ایویں تے نہیں فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. اور بھکھیاں
نو کھانا کھلانا محمد نے دسیا آ خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا بھکھیا نو روٹی تے تسیا نو پانی بھکھیا نو گجرا والیا بھکھیا نو سبق سکھ تعلیم حاصل کر میرے نبی دی تعلیم سکھ کے چلا جاؤ بھکھیا نو روٹی تے تسیا نو پانی کھلانا پلانا محمد نے دسیا او آیا یتیماں نو دیول تسلی تے سینے لگانا محمد نے دسیا کلمے شہادت نو سولی تے چڑھ گئے کلمے شہادت نو سولی تے چڑھ گئے ہائے پڑھنا پڑھانا محمد نے دسیا میرے آقا فرماندے نے میرے صحابہ اج کیڑا بندہ جن نے مسکین نو کھانا کھلایا ہے میرے نبی دے پیارے یار ابو بکر اٹھ دے نے اللہ دے نبی اج میں مسکین نو کھانا بھی کھلایا کنیاں چیزاں پہلی چیز میرے نبی نے روزے دے متعلق پوچھیا جدو ابو بکر چارے ہی گلا گئیاں اللہ دے نبی آوی میں کیتا روزہ بھی میں رکھیا بیمار دی بیمار پرسی بھی میں کر کے آیا محبوبہ جنازہ بھی میں پڑھ کے آئی کو دن دے اندر اللہ دے نبی مسکین نو کھانا بھی میں کھلا کے آیا میں صدقے جاواں میرے نبی دی خوشی دا عالم کی ہوئے گا میرے آقا فرمان لگے او جیڑے بندے دے اندر ایکو دن وچ جیڑا بندہ اے چار نیکیاں جمع کر لیندا ہے اللہ اس بندے نو جنت عطا فرما دیندا ہے سبحان اللہ سبحان اللہ اور میرے برادر ہے بڑا سوکھا بندہ روزہ رکھ دے اے بھی کتنا آسان کام ہے اور بیمار دی بیمار پرسی واسطے جائے دنیا دی دولت نہیں لگ دی جنازہ بن چلا گیا دنیا دا مال و دولت خرچ نہیں ہوندا اور کسے مسکین نو مارا جیا کھانا کھلا دیندا کوئی بہت بڑا خرچ نہیں ہوندا تے رب نے اجر کتنا بڑا عنایت فرمایا ہے میرے پیغمبر دی زبانوں اور کوئی عام مولوی نہیں کہہ رہا اور کوئی حلوہ دی پلیٹ تے مرن والا ملا ملوانا تے نہیں کہہ رہا اے تے آمینہ دا لال کہہ رہا ہے او پیغمبر فرما رہے نے جیڑا نبی رب دی وحی تو بغیر بول دا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ جیڑا نبی رب دی وحی نال بولدا ہے او آقا فرما رہے نے جیڑا بندہ ایک دن دے اندر اے چار کام کرے گا او بندہ جنتی ہوئے گا او بندہ جنتی ہوئے گا پتہ اے لگیا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وسلم نے مسلمان دا پنجواں حق جیڑا بیان فرمایا وہ اے بیان فرمایا کہ اپنے مسلمان پائی بیمار دی بیمار پرسی کی دی جائے تے چھواں حق میرے تیرے پیغمبر مسلمان تے مسلمان دا اے بیان فرما رہے نے آقا فرماندے نے جدوں کوئی مسلمان
مسلمان فوت ہو جائے دوجے مسلمان دا حق بندا ہے اون دے جنازے دے وچ شریک ہو جائے اون دا جنازہ پڑھیا جائے اج کل دے جنازہ رواجی ہے اج کل دے جنازے نک رکھن دے جنازے نے یار جے میں اے چودھری مر گیا ایم دے جنازے نال نہ گیا میرا نک نہیں رہنا میری بلادری دا فلاں بندہ فوت ہویا میں جنازے تے نہ گیا بلادری وچ میرا نک نہیں رہے گا اج تے منہ دکھان دے جنازے پڑے جا رہے نے جدوں الیکشن قریب ویندے ہو نا الیکشن دا دورہ ہووے ایم پی اے اونے اپنی ڈائری اندر جلسے نوٹ نہیں کر دے جنہیں او جنازے دا وقت نوٹ کر دینے صرف ووٹ لین واسطے اینا لوگاں نو پتہ لگے اے بھی جنازے واسطے آیا ہے پر ایک کملے جدو جان دینے اینا نو پتہ ہی نہیں ہوندا بغیر وضو دے ہی جنازہ پڑھ کے آ جان دینے کیوں وضو تے تد کرل جے رب دی رضا واسطے جاول رب دی رضا ہوندی نہیں حقیقت بات ہے پچھلے الیکشن دے اندر ساڈے علاقے دا ناظم ساڈے پنڈ وچ فوتگی ہو گئی ایک عالم دین ساتھی ساڈے پنڈ دے مولانا رمضان صاحب اس ناظم دے نال نے باہروں پھر دے آئے اگے جنازہ تیار جنازہ پڑھن واسطے صفا بن گئیاں نے باقیاں نے وضو کر لیا اے ناظم صاحب اوویں دوڑے صف دے اندر شامل ہو گئے جنازہ پڑھیا گیا جنازے تو بعد پوچھیا جناب تسا وضو تے کیتا نہیں آندا وضو کادا کرنا اساں بھلا کادا جنازہ پڑھنا اسی تے انہاں نو منہ وکھانا ہے اور 10 گملیا تو تے مسلمان دا مسلمان تے حق نو سمجھیا ہی نہ جنازہ پڑھیا تے ووٹاں دی خاطر پڑھیا جے جنازہ پڑھنا میں پہلے عرض کر چکیا تینوں گانے یاد ہو گئے اوے بچیاں والیو تجھ غلطیاں گناہ تو آدھے بھی نے اپنے بچیاں نو تساں کالج وچ تے پایا اپنے بچیاں نو یونیورسٹی وچ بھیجیا بچے ایم پی اے ایف ایف اے کر گیا بچہ ڈگریاں حاصل کر گیا لیکن کمبلیا تو اپنی زندگی اندر اس بچے نو دین دی تعلیم اندر نہ بٹھایا اپنے بچے نو کسے عالم دین دے کول نہ بٹھایا اے بچہ دعا یاد کر لے اے بچہ نماز یاد کر لے پھر ہوئے گا اے کوئی کل مرے گا ہاتھ بدوا ترا بن کے تیرا پتر کھلوتا ہوئے گا اینو پتہ ہی نہیں اینو دعا آندی نہیں تے تیرے واسطے رب کو سفارش کنج کرے گا اللہ کوشش کر اپنی اولاد نو دین دی تعلیم دلوا اپنی اولاد نو قرآن و حدیث پڑھا اسی طرح دے نے ایک بندہ اون دے اپنے بیٹے نو دنیاوی تعلیم پڑھائی پڑھا کے باہر بھیج دیتا بیٹا باہر گیا رب دا کرنا ایسا ہویا اون دے باہر جان تو بعد اون دا بڑھا باپ فوت ہو گیا اے فلاٹ تے جلدی آیا ادھر جنازہ تیار ہو گیا ہن جتھے جنازہ پڑھنا اوتھے کوئی پانی دا انتظام نہیں اے باوری جلدی اوتھے پہنچے ہن پانی لب دینے تے پانی لبدا نہیں کسے مولوی صاحب نے کہا جناب پانی نہیں ملدا جنازہ تیار ہو گیا تسی پاک مٹی نال تیمم کر لو تیمم کر کے تے جنازہ باپ دا پڑھ لو ہن اونوں کی پتا مٹی نال تیمم کرنا کہنے کدے مسجد میں جائے نماز پڑھے کسے خطیب دا درس سنے اونوں کوئی مسئلے دا پتہ ہوئے اونے سمجھیا جنج پانی نال وضو کری گا اونجی جناب اے تیمم کری دا بوک مٹی دا بھریا اپنے ہتھاں تے پایا پھر مٹی دا چلو بھریا اپنے منہ وچ پا لیا پھر ناسا نو چاڑیا چلو مٹی دا بوک بھر کے اپنے منہ تے پایا انج پاندا گیا
پیو دا جنازہ اوتھے ہی پیا، باوری اوتھے بے ہوش ہو کے تڑپ رہے نے، مٹی جناب نک نو چڑھ گئی، حلق نو چڑھ گئی، اور پتہ ہے چلیا اس باپ دا گناہ ہے، انہیں اپنے بیٹے دی تربیت کی تھی، جے اپنے بیٹے نو یاد کرایا ہوندا، اے سمجھایا ہوندا، اج بیٹا وضو کر کے، بیٹا تیمم کر کے اپنے باپ دے دعا پڑھدا، اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا، اگر بیٹے نو دعا ہم دی اپنے رب اگے کھلو گے، اپنے باپ واسطے مغفرت مانگدا، میرے برادر میں دسنا ہے چاہنا، آؤ اسلام والے مسلمانوں انہاں دعاواں نو یاد کرو جیڑی تعلیم اللہ دے نبی دے گئے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مسلمان تے چھواں حق جیڑا ہے، فرمایا جدو فوت ہو جائے ان دے جنازے وچ شریک ہوئے، ان دا فائدہ کی ہوئے گا؟ میرے تے تواڈے پاک پیغمبر آپ بھی جنازے اندر شریک ہوندے، سبحان اللہ سبحان اللہ، صرف امیران دے جنازے وچ نہیں، میرے آقا تے غریبان دے جنازے وچ بھی جاندے۔ ایک عورت مسجد نبوی دی صفائی کرن والی بی بی ہے بڑی ماڑی غریب جی خاتون ہے، اللہ دے گھر دی صفائیاں کرن والی بیمار ہو جاندی ہے، اے بی بی فوت ہو گئی، رات دا ویلا نبی دے صحابہ نے میرے آقا نو اطلاعاں نہ دتیاں، اس بی بی دا جنازہ پڑھیا، جنازہ پڑھ کے بی بی نو قبرستان میں دفنا دیتا، کچھ دن گزر گیا نا، میرے آقا فرماندے نے میرے صحابہ او بی بی جیڑی مسجد دی صفائی کر دی سی او نہیں نظر آ رہی، سبحان اللہ سبحان اللہ، پتہ لگیا نبی خیال رکھ دے، نبی خیال رکھ دے، مارے لوگاں دا بھی میرے آقا خیال رکھ دے، صحابہ نے اللہ دے نبی جی او بی بی تے فوت ہو گئی ہے، فرمایا پھر کی کیتا ہے؟ آقا ان دا جنازہ پڑھایا، اسا تے انہوں دفنا دیتا ہے، تے میرے آقا فرماندے نے میرے صحابہ ان دی موت دی تسا مینوں کیوں نہیں خبر دیتی؟ میرے محبوب نے فرمایا چلو مینوں اس بی بی دی قبر تے لے جاؤ، میرے آقا بی بی دی قبر تے جاندے نے، میرے محبوب اس بی بی دی قبر تے اس طرح جنازہ پڑھ رہے نے جس طرح چار پائی سامنے رکھ کے جنازہ پڑھیا جاندا ہے۔ او کتنی قسمت والی جن نے رب دے گھر دی صفائی کی تھی، موت آئی تے قبر تے میرے محمد جنازہ پڑھ دے نظر آ گئے۔ تین دا فائدہ ہن تو سوچیں گا بھلا جنازہ پڑھیا کی لب جانا ہے، بڑا کچھ ملتا ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے مسلمان بھائی دا جنازہ رب دی رضا واسطے پڑھدا ہے، اے جنازہ پڑھدا ہے، صرف جنازہ پڑھ کے اپنے بھائی دا واپس آ جاندا ہے۔ اللہ دے نبی نے فرمایا اللہ ذوالجلال اس بندے نو ایک قرات دا ثواب عطا فرمائے گا جیڑا جنازہ پڑھن تو بعد اپنے بھائی دی قبر تک جاندا ہے، اونوں دفناندا ہے، دفنان تو بعد دعا کر کے واپس آندا ہے۔ میرے آقا نے فرمایا اس بندے نو اللہ دو قرات دا ثواب عطا فرمائے گا۔ صحابہ عرض کردے نے
اللہ دے نبی جی او قرات کی شے میرے آقا نے فرمایا او جتنا بڑا پہاڑ ہے اللہ اس بندے نو اے پہاڑ جنیاں نیکیاں عطا فرما دے گا جیڑا جنازے تو بعد دفنا کے مسلمان بھائی نو آئے گا اللہ انو 2 پہاڑا جنیاں نیکیاں عطا فرما دے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آج تے نیکیاں دی قدر نہیں جاندا اینا نیکیاں دی قدر دا پتہ چلے گا میدان محشر دے اندر جدو رب دے دربار اندر میں بھی جانا ہے تے تو بھی جانا ہے ساری زندگی دا رب حساب و کتاب لے گا جے نیکیاں والا پلہ پاری ہو گیا رب جنت وچ توڑ دے گا جے کملیا گناہاں والا پلہ پاری ہو گیا پھر جنت تو ہٹ جائے گا تے جہنم وچ داخل ہو جائے گا۔ اس دن تے انسان آکھے گا ہائے کاش اس جہنم تو بچن واسطے میرا بیٹا کوئی خرید لوے جہنم دی اگ تو بچن واسطے میری اولاد کوئی خرید لے میرا بال بچہ کوئی خرید لے ساری دنیا نو بیچ دیوا اور میں جہنم تو بچ جاوا لیکن اس دن پھر ایک کام ہونا اس دن تے تیرے اعمال تیرے کام آنا ہے پتہ لگیا بہت بڑا اجر ہے جنازہ مسلمان دا پڑھنا بہت بڑی نیکی ہے۔ میرے آقا جنازہ پڑھ دے حضرت سعد بن معاذ کو رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے بڑے پیارے صحابی اے جدو فوت ہوئے انہیں اللہ دے مقرب صحابی نے اینا دی موت تے رب دا عرش بھی ہل جاندا ہے رب دا عرش بھی کمب جاندا ہے اینا دا جنازہ صحابہ اٹھا کے لجا رہنے تے صحابہ کہہ لگے میرے آقا بھی جنازے دے نال شامل نے آقا بھی صحابی دے جنازے دے نال جا رہنے جنازہ مرید دے پیر بھی نال جا رہے ہے جنازہ شاگرد دے استاد آمینہ دے لال بھی نال جا رہے اور جنازہ مقتدی دا ہے امام میرے محمد بھی نال جا رہے ہیں صحابی کہن لگیا اللہ دے نبی پیارے سعد دا جنازہ بڑا ہولا جی ہے بڑا ہلکا پھلکا جنازہ ہے تے میرے پاک پیغمبر فرماندے نے اے میرے صحابہ تانوں کی پتہ ہے حضرت سعد دے جنازے نال اللہ ذوالجلال دے 70,000 فرشتے آسمان تو آ گئے نے اوے دنیا دیا بندیا تو پڑھے نہ پڑھے تینوں ہی فائدہ ہوئے گا او سعد کڈیاں قسمتاں والا میرے آقا فرماندے نے میرے صحابہ 70,000 فرشتہ میرے سعد دے جنازے وچ شریک ہویا اے 70,000 فرشتہ او آسمان تو آئے جیڑا اس تو پہلے کدے زمین تے آئے ہی نہیں او 70,000 فرشتے جیڑے اس تو پہلے کدے زمین تے نہیں آئے میرے سعد دے جنازے وچ شریک ہو گئے لوگوں اگر چاہندے ہو نا انسان تے جنازہ پڑھ دے نے ساڈے جنازے اندر رب دے فرشتے بھی شریک ہو جائے پھر اپنے اعمال چنگے کر لے اپنیاں حرکتاں اپنیاں کرتوتاں چنگیاں کر لینا میں دسے ریاضا 6واں حق مسلمان دا مسلمان ہوتے میرے آقا نے بیان فرمایا جدو فوت ہو جائے ان دے جنازے وچ شریک ہو جائے میرے آقا جنازہ بھی پڑھیا آقا جنازہ بھی پڑھ دینے تے جنازے تو بعد قبرستان بھی نبی جا رہے نے اسی تے جنازہ پڑھ کے علامہ لایا گڈیاں پکڑیاں گھر نو آ گئے نہیں حکم لیا قبرستان وچ بھی جایا کر اوتھے جائیں گا قبر نکل دی وے گئی عبرت حاصل کر لیں گا میرے آقا قبرستان جا رہے نے ایک انصاری دا جنازہ قبرستان پہنچے پاک پیغمبر بہ جاندے نے صحابی عرض کردے نے ادھر قبر
قبر تیار ہو جاندی ہے، قبر تیار ہو رہی ہے، اللہ دے نبی قبر دے کول بیٹھ جاندے نے۔ میرے تیرے آقا کدے اپنی رحمت والی نظر رب دی آسمان وال کردے نے، کدے نبی پاک اپنی نظراں انج زمین وال کردے نے۔ پاک پیغمبر دے ہاتھ دے اندر ایک چھڑی ایک ٹہنی پکڑی ہے، اللہ دے نبی اس ٹہنی دے نال زمین نو خرود دے جا رہے نے تے صحابہ نو واض و نصیحت بھی فرما رہے نے۔ صحابہ فرماندے نے انج خاموشی دا عالم ہے، صحابہ اپنی گردنا چکا گئے انج بیٹھے نے جویں درختاں دے اتے پرندے بیٹھے نظر آ جاندے نے۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نا کدی اسمان وال ویندے نے، لوگوں قبر تے کول بیٹھ گئے، آگا کدے زمین وال ویندے نے تے نال اپنے صحابہ نو فرماندے نے اے میرے صحابہ ایس قبر دے عذاباں کولو رب کول پناہ مانگ لو نا، قبر دے عذاب تو پناہ مانگ لے۔ پتہ لگیا میرا نبی جنازہ بھی پڑھدا، میرے محبوب نا انہاں مسلماناں دی قبر تے جا کے دعا بھی کر کے آندے۔ اللہ دے پاک پیغمبر نے مسلمان تے 6 حق بیان کیتے نے، 6واں حق بیان فرمایا جدوں کوئی مسلمان فوت ہو جائے ان دے جنازے دے اندر شریک ہو جائے، جیڑا جنازہ پڑھدا ہے جنازے تو بعد قبرستان جاندا ہے، فرمایا اللہ ذوالجلال اس بندے نو 2 پہاڑا جنہ ثواب عطا کر دیندا ہے۔ انما المؤمنون اخوہ، فرمایا مومن آپس دے اندر پائی پائی نے، مسلمان مومن آپس وچ پائی نے تے جویں پائی ایک دوسرے دا ماں جایا پائی سازگار دا، انج مسلمان نو اپنے مسلمان دے بارے احساس کرنا چاہیے۔ اللہ کو دعا ہے اللہ مینوں تے تانوں اے 6 حق پہچان کے انہاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جدوں مسلمان انہاں 6 حق نو پہچانے گا انہاں تے عمل کرن والا بن جائے گا، تیرے ملک دے اندر تیرے شہر بستی دے اندر انشاءاللہ امن و امان پیدا ہو جائے گا۔ اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں اے حقوق پہچان کے اپنان دی بھی توفیق عطا فرمائے۔ آئندہ خطبہ انشاءاللہ صلہ رحمی دے حوالے دے نال بہت ہی پیارا مضمون ہوئے گا، اور ہر گھر دی یہ ضرورت ہے کہ رشتہ دار دے نال کس انداز نہ رہ کے زندگی گزارے۔ آئندہ خطبہ انشاءاللہ صلہ رحمی دے حوالے دے نال ہوئے گا۔ احباب وقت نال تشریف لے آنا، اللہ مینوں تانوں قرآن و حدیث تے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الصلاۃ والسلام تے ایک کوئی بات ثابت نہیں، مولویاں نے اپنے پیٹ دی خاطر یہ سارے مسائل بنائے نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس شعبان دے مہینے دے اندر جو رمضان تو پہلے ہے، اللہ دے نبی نے اس مہینے دے اندر روزے کثرت نہ رکھے نے۔ کی کیتا ہے؟ روزے کثرت نہ رکھے نے تاکہ رمضان واسطے تیاری ہو جائے۔ اساں مولویاں نے روزے والے پاسے تے قوم نو نہیں لگایا تے کھان والے پاسے لگا دیتا ہے۔ کتنا عجیب مسئلہ ہے۔ نبی پاک رمضان شعبان دے مہینے اندر کثرت نہ روزے رکھن، اور ایک بندہ سارا سال نماز پڑھتا ہی نہیں، فرضی نماز نہیں پڑھتا، تے او 11 شعبان نو ساری رات نفل پڑھتا رہے، ایمان نال دسو نو کو فائدہ ہوئے گا؟ فرض نہیں پڑھتا تے نفل پڑھن دا انہوں فائدہ کی ہوئے گا؟ پھر نبی پاک نے کوئی رات مخصوص نہیں کی تھی، آپ تے ساری زندگی عبادت، رب دا بھی حکم ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ، کہ میں جنہ انسانوں اپنی عبادت واسطے پیدا کیتا۔ ایک رات ایک دن دا کوئی رب نے متعین نہیں کیتا، ساری زندگی انسان
رب دی عبادت کرے او پیغمبر ساری زندگی عبادت کرتے رہے رات نو کھلو کھلو کے محبوب دے پیر سج جایا کر دے اج یار لوگا ایک رات کہہ دیتی ہے سارا سال نماز دی چھٹی ایک رات پڑھ لے تو بخشیا بخشایا پھر عجیب لنگڑیاں لولیاں اپنے کولو ہی حکایتاں بنا کے جی اس رات نو روحاں آندیاں نے اس رات نو نیک بد لکھیا جاندا ہے اس رات نو اوندا رزق لکھیا جاندا ہے اس رات نو اعمال رب دے اندر ہاں پیش ہوندے نے حالانکہ نبی پاک نے فرمایا ہر جمعرات ہر سوموار نو اللہ دے کول بندے دے اعمال پیش کیتے جاندے ہر جمعرات تے ہر سوموار نو اللہ دے ہاں بندے دے اعمال پیش کیتے جاندے نے اور اسی طریقے دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بچہ ماں دے پیٹ وچ آ جاندا ہے اون دا رزق اوتھے ہی لکھیا جاندا ہے اون دی عمر اوتھے ہی لکھی جاندی ہے اچھا برا ماں دے پیٹ وچ لکھیا گیا ہے اور جیڑا ماں دے پیٹ وچ لکھیا گیا ہے شب برات نو لکھن دی لوڑ کی ہے اس واسطے بھائیو اے ساریاں باتاں اپنیاں بنائیاں نبی پاک تو کوئی بات ثابت نہیں جو بات نبی پاک تو ثابت نہ ہوئے وہ دین شریعت نہیں ہویا کردا وہ بدعت ہویا کردا ہے دوسرا ویکھو کتنا عجیب مسئلہ ہے نبی پاک دی شریعت اندر کدھر ہے شرلیاں پٹاکے چلانے یہ تے تماش بینا بندیاں دا کام ہے ویندے نہیں ہو اتنے بدماش نوجوان عورت نوجوان بچی جا رہی ہوندی اور پٹاکا ہوندے پیراں دے وچ سٹیا جاندا ہے کون ہے چلان والا مسلمان ہے باپ نے پیسے دیتے بیٹا پٹاکے خرید لیا شرلیاں رب دے اسمان وال کی سمجھنا ہے رب نو شرلیاں ماردا پیا نعوذ باللہ اے تیری عبادت دا طریقہ ہے اور انہاں نوجواناں دی تربیت اے کر رہے ہو کوئی ایسی بات دین دے اندر موجود نہیں اے جو بنایا اپنا سب کچھ بنایا اللہ سانو او بات اپنان دی توفیق فرمائے جو بات رب دے قرآن اندر ہے رب دے رسول دے فرمان اندر ہے اس واسطے ایک ساتھی نے دعا دی درخواست کی ہے